کائنات دے لوگو میرے پیغمبر دی 63 سالہ زندگی ایک ایک دن اور ہر رات لمحہ بلمحہ تواڈے واسطے آئیڈیل بنا دیتا ہے، نمونہ بنا دیتا ہے۔ فرمایا جیڑا بندہ میرے پیغمبر دی زندگی تے عمل کرے گا، میرے پیغمبر دے طریقیاں تے عمل کرے گا، اللہ زندگی دی اندروں پریشانیاں مکا دے گا، اللہ خوشیاں عطا فرما دے گا۔ آئیے میرے پیغمبر دی سیرت تے عمل کیجئے، میرے پیغمبر دی سیرت تے اپنی زندگی نو جناب والا لے کے آئیے۔ اللہ اکبر اللہ۔ آج دی گفتگو دا پہلا اصول زندگی نو خوشگوار کنج بنایا جائے گا۔ اللہ اکبر۔ مینو چاہیے میں اپنا کردار ٹھیک کرا، تھانو چاہیے تسی اپنا کردار ٹھیک کرو۔ اللہ والدین نو چاہیے اپنے بچیاں دا کردار ٹھیک کرن۔ جدو کردار ٹھیک ہوگے زندگی دی اندر خوشیاں دا نزول آ جائے گا، زندگی دی اندر برکتاں دا نزول آ جائے گا۔ کردار کیا چیز ہے؟ جس بندے دا کردار ٹھیک ہو گیا وہ معاشرے دے اندر بھی عزت والا ہے، اللہ جگانہ دے اندر بھی عزت والا ہے، اور آخرت دے اندر بھی عزت والا ہے۔ اللہ اکبر۔ اور جس بندے دا کردار ٹھیک نہیں، جس بندے دا کردار اچھا نہیں، وہ بندہ دنیا دے اندر بھی ناکام ہے، آخرت دے اندر بھی ناکام ہے۔ ایک کردار دی مثال اللہ نوجواناں دے سامنے اور اپنی ماواں بہناں دے سامنے رکھنا چاہنا۔ اللہ اکبر۔ سید نذیر حسین دہلوی رحمہ اللہ بہت بڑے اللہ دے ولی گزرے نے۔ دلی دے اندر ایک بہت بڑا جامع ہے، بہت بڑا مدرسہ ہے نا۔ اللہ اکبر۔ اے کردار چیک کریں، ذرا کردار چیک کریں۔ اس مدرسے دے اندر اللہ دور دراز تو لوگ آندے نے اور قرآن اور حدیث دا علم حاصل کر دینے، قرآن پاک نو پڑھ دینے اور میرے پیغمبر دے فرمان نو پڑھ دینے۔ اللہ اور اس دور دے اندر مدرسیاں دے اندر کھانا نہیں سی پکایا جاندا، محلے دے جو لوگ سن انہاں دے گھراں دے اندر ایک بچے دا کھانا لگا دیتا جاندا ہے نا۔ فلاں گھر دے اندر فلاں بچہ جائے گا اور کھانا کھا کے آئے گا، فلاں بچہ فلاں گھر دے اندر جائے گا۔ اتھے میں تھوڑی جی جناب ایک وضاحت کرنا چاہنا۔ عالم دین بننا کوئی آسان کم نہیں، عالم دین بننا جناب والا بڑا مشکل کام ہے نا، مگر جدے واسطے میرا رب آسان کر دیندہ ہے نا، وہ بندہ پھر کامیاب کو جایا کر دے۔ نہ عالم دین تے انگلاں اٹھایا کرو، نہ کیچڑ اچھالیا کرو۔ اللہ انج کر کے جناب ہر عالم دین ایک ایک گھر دے اندر جاندے نا، اپنا کھانا تناول کر کے آ جاندے نا۔ ایک نوجوان اللہ قرآن دا علم پڑھدا بندہ گوئے نا، میرے نبی دا فرمان پڑھدا گوئے نا۔ اللہ قرآن دی بدولت، میرے مصطفیٰ دے فرمان دی بدولت چہریاں تے نور جناب والا اللہ جاری کر دیندہ ہے نا، چہریاں تے روشنیاں آ جایا کر دیا نے، اور ادھروں بندہ قرآن بھی پڑھدا گوئے، مصطفیٰ دا فرمان بھی پڑھدا گوئے، ادھروں بندہ جوان بھی گندہ جا رہا گوئے۔ انج جناب اے نوجوان ایک گھر دے اندر کھانا کھان واسطے
جاندا ہے نا کھانا تناول کردا جا رہے ایک دن دو دن کئی مہینے تے سال گزر گئے نے ایک دن اس گھر دے اندر اکیلی عورت نا تنگا عورت نا کردار ویکھی ذرا اس عورت نے موقع جناب پاندیاں نالی اس نوجوان نو گناہ دیا دعوتاں دے دیتیاں نے آندی کیے نا آ نوجوانا میرے دل دیاں تمنا پوریاں کرنا اے نوجوان آندے کالا معاذ اللہ نانا بی بی میں اپنے رب دے کول ڈرنا تے میں ایک کام نہیں کرنا چاہندا میں قرآن پڑھنا میں اپنے مصطفیٰ دا فرمان پڑھنا نانا بی بی میں قرآن دیاں مخالفتاں نہیں کرنا چاہندا اور اپنے نبی دے فرمان دیاں مخالفتاں نہیں کرنا چاہندا اے عورتاں دیئے اگر میرے دل دیاں تمنا پوریاں نہ کیتیاں میں بازار چلی جاواں گی لوگاں دے سامنے جناب شور کراں گی اور ویکھو نا سید نذیر حسین دگلوی دے مدرسے دا ایک سٹوڈنٹ نا ایک طالب علم نا کھانا بھی کھا کے جاندا ہے نا اور میری عزت نو بدنام میری عزت نو جناب والا انہیں تار بھی کیتا ہے نا میری عزت تے ہاتھ بھی ڈالے ہے نا اے نوجوان پریشان ہو گیا میں تے عالم دین بننا ہے نا اگر میرا کردار خراب ہو گیا معاشرے دے اندر میرے کولوں کوئی قرآن نہیں سنے گا میرے کولوں کوئی مصطفیٰ دا فرمان نہیں سنے گا اللہ میں ایک پیغام دینا چاہنا عالم دین نو چاہی دینا اپنے کردار تے داغ نہ لگن دے اور ہر نوجوان نو چاہی دینا اپنا کردار بچا کے رکھے انہیں کیا ٹھیک ہے بی بی ذرا ٹھہرنا انج کرنا مینوں قضائے حاجت نا اپنے واش روم دا رستہ تے دسنا مینوں اور واش روم دے اندر چلا گیا انج کر کے جناب اپنے جسم تے گندگی مل لئیے نا ملن تو بعد آندے آنا بی بی آکھیں اپنے دل دیاں تمنا پوریاں کرنا آجا میں حاضراں آنا جو کرنا چاہنی ہے نہ کر لے اے حسن نا اے جسم نا جس جسم تے فدا ہو گئی ہے نا جس جناب حسن تے جناب تو فدا ہو گئی ہے اللہ انہیں ویکھیا ایدے جسم تے گندگی لگی ہے نا آندی جا تے مینوں پاگل تے بے وقوف لگنا ہے نا جا اپنے جناب مدرسے دے اندر چلا جا اے نوجوان اس گھر دے اندروں نکلیا ہے نا چلدا جا رہے سردی دا موسم نا راتاں ٹھنڈیاں تے دن بھی ٹھنڈے نے اے نوجوان دے کول اج دا دور نہیں سی ہر جناب جوان دے کول 10 کپڑیاں دے جوڑے نے پھر بھی رب دیاں نا فرمانیاں تے نا شکریاں کردہ نظر آ رہے ہے اے نوجوان اپنے مدرسے دے اندر پہنچیا اپنا لباس اتارے ہے نا اپنے لباس نو صاف کیتا پانی دے نال کرن تو بعد غسل کیتا ہے غسل کرن تو بعد گلا لباس اپنے جسم تے زیب تن کر لے ہے گلا لباس پا لے پان تو بعد سردی دا موسم اے نوجوان سردی دی شدت برداشت نہیں کر سکیا اللہ جان جسم چو نکل گئی ہے نا روح پرواز ہو گئی ہے نا کردار بچا لے جان قربان کر دیتی ہے مگر کردار تے داغ نہیں لگن دیتا صبح ہوئی ہے نا پتہ چلیا فلان طالب علم دنیا تو چلا گیا اللہ اکبر اعلان جنازے دا اعلان ہو گیا ہے انج کر کے لوگ جنازے واسطے جمانے جنازہ پڑھ لے آئے نا کندیاں تے نوجوان دا جنازہ اٹھا لے سنی نوجوانہ سنی میری ماں بہن سنی انج کندیاں تے جنازہ اٹھا
لیا نا دلی دیاں گلیاں دے اندر جنازہ گزرتا جا رہے ہیں لوگ آندے نے یار بڑے بڑے جنازے پڑے نے بڑے بڑے جنازیاں نو کندے دیتے نے انج دی خوشبو کدی نہیں آئی گل کیے ماجرا کیے اللہ میرے کولوں اگر تو پوچھنا ہے میرا ویر ایک کردار دیاں خوشبوواں نے کردار دیاں خوشبوواں نے اگر تیرا کردار درست ہو جائے گا اللہ تیری زندگی بھی شان والی بنا دے گا موت بھی شان والی بنا دے گا اللہ خوشبوواں دیاں پیاں نے اللہ تعالیٰ نو اس نوجوان دی جوانی اس نوجوان دا کردار اتنا پسند آئے اللہ نے ایدے کردار دیاں خوشبوواں بنائیاں نے اور قیامت دیاں کنداں تک اللہ نے ایدے کردار نو خوشبو بنا کے بیان فرما دیتا ہے